جڑا حسنین کریمین نہ پیار کرے گا اور نبی حضرت حسنین نہ پیار کرنا، فرمایا نبی پاک دی سنت وہ سنت دا پیروکار بن جاندا ہے۔ آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نماز پڑھا رہے نے تے سجدے دی حالت دے اندر نے تے صحابہ نماز پہ پڑھ دے نے تے آقا نے نا سجدہ لمبا کر دیتا، آپ اٹھ دے نہیں پے تے حضرت آقا دے کندیاں تے حسن چڑھ گئے تے حسین بھی چڑھ گئے، نبی دے دوویں نواسے نبی دے کمر تے چڑھ جاندے نے تے میرے آقا اپنے نواسیاں دی وجہ تو سجدہ لمبا کر دیندے۔ اللہ اللہ، نماز مکمل ہوئی ہے، صحابہ دے نے محبوب جی تسی پھڑ کے انہاں نوں اتار لینا سی۔ آقا فرماندے نے او میرے صحابیو ان ابنی ہذین ریحانات من الدنیا، فرمایا میرے صحابیو سن لو اے دوویں جڑے نے میرے پھول نے، حسن تے حسین میرے، او بولو میرے حسن تے حسین میرے پھول نے تے پھلاں نوں مسلی دا نہیں انہاں دی خوشبو لئی دی ہے، او پھلاں نوں مسلی دا نہیں انہاں دیاں خوشبوواں لئی دیاں نے۔ حسن تے حسین میرے پھول نے، یہ دا مطلب ہے جڑا حسن تے حسین نہ پیار کردا ہے وہ پیغمبر دی سنت تے عمل کردا ہے، جڑا حسن تے حسین نہ عقیدت رکھدا ہے نبی دی سنت تے عمل کردا ہے، جڑا حسن تے حسین نہ محبت اور پیار کردا ہے وہ نبی پاک دی سنت تے عمل کردا ہے۔ دوجا فائدہ ہے تے جگاں دے پیر فرماندے نے من احبنی فلیحب ھذین، میرے صحابیو کیا تسی پسند نہیں کر دے کہ حسن حسین نہ میں پیار کرنا تسی بھی کرو؟ سبحان اللہ، کیا تسی پسند نہیں کر دے حسن حسین نہ میں پیار کرنا تسی بھی کرو؟ اللہ اللہ اللہ، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دوجی گل کہی من احب الحسن والحسین فقد احبنی، جن نے حسن حسین نہ پیار کیتا ہے، سنو حدیث، جن نے حسن حسین نہ پیار کیتا ہے انہیں میں محمد نہ پیار کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس طرح ایک اور بھی حدیث ہوندی ہے، معروف حدیث ہے کہ جگاں دے پیر جمعہ پڑھا رہے نے، حضرت حسن تے حسین دوویں آ رہے، سرخ رنگ دے کرتے پائے نے، جبے پائے نے، مجمع نو پھلانگ دے کے آن ڈے نے، پیر اردے نے، حسن ڈگ پیندا ہے کدی حسین ڈگ پیندا ہے، اور لاہوریو میرے نبی نے جمعہ پڑھانا چھڑ دیتا، آپ ممبر تو تھلے اتر آئے، حسن نو سجے موڈے نہ لا لیا، حسین نو سجے موڈے نہ لا لیا، جگاں دے پیر فرماندے نے ممبر تے آن کے انما اموالکم و اولادکم فتنہ، اے مال تے اولاد فتنہ ہے، لیکن میرے پیغمبر نیاں ویکھ لے حضرت حسین دا حضرت حسن دا گرنا پسند نہیں آیا۔ ہن میں ایک گل کرن لگا، جس نبی نو حسین دا گرنا پسند نہیں آیا اس نبی نو وا کربلا دے میدان چ حسین دا کٹنا کیویں پسند آئے گا؟ اللہ اللہ حق اللہ، اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں ایک اور حدیث تھانوں سناواں۔ حضرت حسن حسین نو جگاں دے پیر دم کر دے، انہاں نو نظر لگ جاندی سی نا بازے ویلے، تے تھانوں بھی چاہیے اپنے بچیاں نو اے کلمات یاد کرو، اپنے بچیاں نو آپ دم کریا کرو، بابیاں کو لے کے نہ نسیا کرو بابا جی آ کی ہو گیا ساڈے بچے نو، بابے نو پاویں نماز بھی نہ آوندی ہو وہ بولتے نہیں۔ جگاں دے پیر دی سنت تے عمل کرو، جیڑا بندہ اپنے بچیاں نو دم کردا ہے وہ پیغمبر دی سنت تے عمل کردا ہے۔ ہن ذرا غور کرو سنت کیڑی ہے؟ آقا علیہ السلام حسنین کریمین اپنی گوچ پاندے فرماندے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت من کل عین لامت۔ حضرت آقا علیہ السلام اے کلمات پڑھ کے اپنے دعا نواسیاں نو دم کر دے۔ ایک اور بھی ہے عقیدہ حسن بھی سن لو، اہل بیت دا عقیدہ کہ جگاں دے پیر نے وطراں والی دعا اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت
وَتَوَلَّنِي فِي مَن تَوَلَّ، یہ جڑی دعا اس روح زمین تے وطرہ چ پڑھدا صرف اہل حدیث تے دعا کنوں سکھائی؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نے خود دعا سکھائی، جاؤ بخاری کڈ کے دیکھ۔ ہن انہاں دا عقیدہ بھی ساڈے کول ہے۔ چوتھی رکعت ہی رفلی دین کردے نا، ادھر راوی کون نے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ مزے دی گل اے یا حسین یا حسین کہندے نے، عقیدت دا بڑا، لیکن اج 9 محرم ہے، جا کے نہ محبت کرنے والے چو ویکھیا جے کل ہی ویکھ لیا کنے کو لوگ نے جڑے روزہ رکھدے نے، بولو آپ نے حسین دا کربلا دے میدان چ پانی بند ہو گیا، ادھر پانی بند کرنا ہے، ادھر سبیلا لانا ہے، ادھر پانی بند کرنا ہے، ادھر 10 محرم نو سبیلا لانا ہے، کھیرا پکانا ہے، حلوے پکانا ہے۔ تے آمینہ دے لال نے پوری زندگی 10 محرم دا روزہ چھڑیا، حضرت حسن حسین نے چھڑیا، اوچی بولو حضرت علی نے چھڑیا، فاطمہ نے چھڑیا۔ اگر تینوں اس خاندان نہ اس گھر نہ پیار ہے تو پھر انہاں دی سنت تے عمل بھی کر، 10 محرم نو روزہ رکھیا کر۔ نبی علیہ السلام نے تے پوری زندگی یوم عاشوراء دا روزہ نہیں چھڈیا۔ اج علی دے نام تے سبیلا، حسین دے نام تے سبیلا، حسن دے نام تے سبیلا، اللہ اکبر، اللہ میری توبہ۔ آئیے ذرا اگے چلیے، تیسرا فائدہ کی ہے؟ جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردا ہے وہ تیناں خلیفیاں نہ بھی پیار کردا ہے، کیونکہ ابو بکر نے پوری زندگی حسن تے حسین نہ پیار کیتا ہے۔ کی کیتا ہے؟ اوچی بولو، حضرت عمر نے بھی، حضرت ابو بکر نے بھی، حضرت عثمان نے بھی پیار کیتا ہے۔ تو بکواس کرنا ہے، تو یہ بات کہنا ہے کہ لو جی ابو بکر و عمر عثمان و حیدر نو حضرت حسن حسین نہ محبت ہی نہیں سی۔ آؤ حضرت ابو بکر صدیق دا فرمان سن لو، آندے نے ارکبو محمدن فی اہل بیت ہی، یہ بخاری ہے، بخاری۔ ابو بکر آندے نے اور دنیا والیو نبی دے اہل بیت نہ پیار کرو، نبی دے اہل بیت دی عزت کرو، نبی دے اہل بیت نہ پہ محبت کرو، نبی دے اہل بیت نہ عقیدت کرو۔ واللہ فرمایا واللہ لا ارابن رسول اللہ صلی اللہ لا قرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی، فرمایا اللہ دی قسم حسن تے حسین میرے نبی دے نواسے نے، نبی دے قریبی نے، تے میں بھی اینا نبی دے قرابت دارانہ محبت کرنا وا۔ کنی کو محبت ہے؟ حضرت ابو بکر ایک دن نماز عصر پڑھ کے نکل دینے، باہر نکلے تے سامنے حضرت حسن کھیل دے نظر آئے۔ حضرت حسن نو حضرت ابو بکر نے اپنے کندھیاں تے چک لیا، ہائے ہائے، ابو بکر نے کندھیاں تے چک لیا۔ ایک سواری ہوئے جیڑی حلیمہ دی سواری ہے جدے تے میرے آقا سوار ہوئے، ایک سواری براق دی ہے جدے تے میرے پیغمبر سوار ہوئے۔ او لوگو ایک سواری اللہ اللہ میرا صدیق ہے، کدی صدیق دے کندھیاں تے نانا سوار ہوندا ہے، اج صدیق دے کندھیاں تے نواسا سوار ہوئے۔ تے ابو بکر نے ایسرا اٹھایا تے حضرت علی سامنے نے، تے ابو بکر کی آندے نے علی حسن دی شکل و شباہت آمینہ دے لال نہ مل دیئے، تیرے نہ نہیں مل دی۔ حضرت علی نے جدو گل سنی تے مسکران لگ پے، حسن لگ پے، اے ویکھ لے حسن میں تیریاں عظمتاں تو قربان جاواں، کدی صدیق دے کندھیاں تے تیرا نانا سوار ہوندا سی، اج صدیق دے کندھیاں تے حسن تو سوار ہو رہے۔ آن آگے چلا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے،
تے میرے عمر نے اس طرح کر کے وظیفے مقرر کیتے نے تے جننے بدری صحابی نے سارے بدریاں نو 5,000 درہم وظیفہ لا دیتا مہینے دا تے حضرت حسن دا وظیفہ بھی 5,000 ہے، حضرت حسین دا وظیفہ بھی 5,000 ہے تے بیٹا عبداللہ بن عمر ہے وہ دا وظیفہ 2,500 ہے تے عبداللہ بن عمر آن کے آندے نے ابا جی بدر چ تے میں شریک نہیں سا، جڑے بدر چ شریک نہیں سن انہاں دا 2,500 حسن تے حسین بھی بدر دے اندر شریک نہیں سن تے انہاں دا 5,000 ہے تے عمر نے تاریخی الفاظ کہے فرمایا پترا حسین دے نانے ورگا کوئی نانا لے کے آ، او دے نانے نو رب نے نیازمتاں دتیاں سن ایہو جیا نانا لے کے آ، حسین دی نانی ورگی ختیجۃ الکبریٰ جیسی نانی لے کے آ، اللہ اللہ حسین دے بابے جیسا باپ لے کے آ، حسین دی ماں جیسی ماں لے کے آ۔ ویکھ لے میرا عمر انہاں دی توقیر کردا ہے، احترام کردا ہے۔ میں البدایہ والنہایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ دی پڑھنا سبیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ بن عمر ایک دن حضرت حسین دے نال نے ہوتے حسین آندے نے اوے عبداللہ بن عمر تو غلام زادہ ہے، تیرا باپ جیڑا سی میرے نانے دا غلام سی۔ حضرت عبداللہ بن عمر گرم ہو جاندے نے بولنا شروع کر دیندے نے اپنے باپ عمر نو آن کے دسیا جی حسین نے اج مینوں اے گل کہی ہے تو غلام زادہ ہے تے حضرت عمر آندے نے حسین کتھے وے، اپنے بیٹے عبداللہ نو نال لیندے نے حسین نو جا کے ملدے نے آندے نے حسین تو اے گل کہی ہے کہ تو غلام زادہ جی کیا ہے؟ فرمایا حسین اے ورقہ پھڑ لے تے منو لکھ دے کہ عمر میرے نانے دا غلام ہے، جدو عمر قبر چ جائے گا فرشتے آن گے میں فرشتیاں نو کہاں گا نبی دے نواسے نے لکھیا کہ میں محمد دا غلام ہاں۔ اور میرے بھائی ایک دن حسین حضرت عمر ممبر تے چڑھے نے حسین آندے نے عمر تھلے اتر جا اے ممبر میرے نانے دا واہ عمر تیریاں عظمتاں تو قربان جاواں تیریاں محبتاں تو قربان جاواں۔ عمر نیچے اتر کے حسین نو چم دے نے سینے نہ لاندے نے آندے نے حسین اس ممبر دی وجہ تو تے سانو عزتاں ملیاں نے، واقعی حسین تیرے ممبر تیرے نانے دا تیرے نانے دیاں جتیاں چ بہن دی وجہ تو عزتاں ملیاں نے، تیرے نانے دیاں جتیاں اٹھان دی وجہ تو عزتاں ملیاں نے، تیرے نانے دیاں غلامیاں اختیار کرن دی وجہ تو اج عمر 22 لاکھ مربع میل دا مالک ہے۔ میرے بھائی آئیے نا میں جڑی گل کرنا چاہنا ایک ہور سن لے کتے رہ نہ جایا جے۔ اللہ اکبر کبیرہ حضرت حسین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن اسرا ممبر دے اتے حسن تے حسین نو بٹھا دیندے نے تے میرے حسین عثمان جڑے نے نیچے کھڑے ہو جاندے نے مسجد نبوی صحابہ نہ پھولے حضرت عثمان آندے نے اوے سن لو نبی دے دوویں نواسے ممبر تے بیٹھے نے تے حضرت عثمان آندے نے جیڑا نبی نہ محبت کردا ہے او نبی دے دو نواسے آنا بھی محبت کرے تے نبی نو تے اتنا پیار ہے نبی نو اینی محبت ہے۔ ایک دن آقا جا رہے نے دوویں نواسے رو رہے نے فاطمہ دے دروازے دے اگوں دی لنگ دے نے تے نواسیاں دے رون دی آواز پئی آوندی ہے تے آقا علیہ السلام بعد دروازے دے اگے ہی بیٹھ جاندے نے آندے نے فاطمہ حسن تے حسین کیوں رو رہے نے؟ فرمایا ابا جی پانی ختم ہو گیا کر چو پیاس لگی ہے۔ فرمایا حسن نو میرے کو منو پھڑانا میرے حسن نو آقا نے اپنی گود چ پایا اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے۔ انہاں نو پیاس لگ دی ہے تے آقا اپنی زبان چسا دیندے نے پھر حسن چپ ہو گئے نے تے حسین نو پھڑیا ہے پھر حسین دے منہ دے اندر اپنی زبان نبوت نو پا دیتا ہے۔ یہ میرے نبی دا پیار ہے میرے نبی دی عقیدت ہے میرے نبی دی محبت ہے۔ انہاں نواسیاں دے نال پیار کرنا نبی دی سنت ہے نواسیاں نہ پیار کرنا نبی دی سنت ہے۔ میرے پیغمبر دی نواسی امامہ بھی ہیں
اے بھی نبی دی گوچ کھیڑ دی رہی ہے تے نبی دا نواسا علی بھی ابو العاصم بھی دا بیٹا ہے. اے علی کون ہے جنہیں نبی دے کندیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن؟ اے ویکھ لے اجے بھی نہیں سمجھیا. میں تینوں ایک حدیث اور سنان لگا تاکہ مسئلہ واضح ہو جائے. تے جگاں دے پیر فرماندے نے من اب غزا ہما فقد اب غزنی، اور جن نے حسن تے حسین نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا. کی رکھیا؟ میں محمد نہ بغض رکھیا. اللہ اللہ اللہ. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن اللہ اللہ فرماندے نے لوگو من احب اللہ من سرہ ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی. ویکھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، آقا فرماندے نے جنہیں جنتی ویکھنا میرے حسین نو ویکھ لو. کنو ویکھ لو؟ او بولو. ایک دن جبریل آندا دریائے فرات دے کنارے دی مٹی لے کے آندا تے آقا فرماندے نے او جبریل کی لے کے آئے ہیں؟ سونیا دریائے فرات دے کنارے تو مٹی لے کے آیا. اے مٹی اوے جتھے تیرے حسین نو شہید کر دیتا جائے گا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں خواب چ ویکھنا آقا دے وال پراگندہ نے تے بوتل ایک پھڑی ہے جدے چ خون ہے. اللہ اللہ. تے میں پوچھنا محبوب جی خون کا دا ہے؟ فرمایا جبریل دے کے گیا میرے بیٹے حسین نو کربلا دے میدان دے اندر فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. اے تے خوشخبریاں پہلے ہی آ گئیاں سن. اے تے نبی نو پشین گوئیاں پہلے ہی مل گئیاں سن. اللہ اللہ. باقی گلاں تے بعد دیاں نے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام. آئیے ذرا غور کیجئے تاکہ میں اگے بھی چلا. میرا عقیدہ کیے سن. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. اچھی کہہ دے ہو. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی. ہائے ہائے میرے ساڈے دل وچ جنے آئے ہو ساڈے دل وچ محبت ہے محمد دے گرانے دی. کراں ساری عمراں نوکری اس آشیانے دی. علی حسنین تے زہرا اے ورثہ ہے اہل ایمان دا. ہے کہ نہیں ورثہ ساڈا؟ اوچی بولو ورثہ ہے کہ نہیں؟ اللہ اللہ. علی حسن علی حسنین تے زہرا یہ ورثہ اہل ایمان دا. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. جنہ اولاد تن من دن سب اپنے دین تو وار دیتے انہاں دے پیران دی. صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے. اولاد تن من دن سبڑے اپنے دین تو وارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میریاں اکھیاں دا. اللہ. آئیے ذرا غور کیجئے. میں جڑی گل مختصر بیان کرنا چاہنا یہی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے صلح کی ہے کنہ دے نال؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال اپنی خلافت چھڑ دیندے نے، بردار ہو جاندے نے. حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئی ہے. حضرت حسن رضی اللہ تعالیٰ تے کوفی خارجیاں نے حضرت حسن نو زہر دیتا ہے.
کیوں کہ تو امیر معاویہ نہ صلح کیوں. اج بھی بڑے بڑے خناس آدمی ہیں جہے انہاں خارجیاں دی لڑی چنے جہے امیر معاویہ نہ بغض رکھتے من کرت موضوع روایت کہ حضرت امیر معاویہ نے یزید نو کیا سی عبداللہ بن زبیر نو قتل کر جدا کو اصل ہے ہی نہیں جدا کو حوالہ ہی نہیں. دھیان دینے لو جی امیر معاویہ اگر کاتب وحی نے یہ کیڑی عظمت ہے بھائی. ساڈا عقیدہ جدے دل چ امیر معاویہ دا بغض ہے وہ بندہ مرتد منافق ہے مسلمان نہیں. اور بولو مسلمان ہے بولو تے صحیح. نبی دے کسے صحابی تے تنقیس کرنا کبیرہ گناہ ہے. اگلا جمعہ عظمت صحابہ تے ہوئے گا ایمان صحابہ تے ہوئے گا بڑی تفصیل دے نال انشاءاللہ تعالی. سارے ساتھی تشریف لے آئے جے میرے بھائی. کسے ایک صحابی دا بغض رکھنا یہ مسلمان دا شیوا اونچی بولو مسلمان دا شیوا نہیں. حضرت امیر معاویہ کاتب وحی نے حضرت امیر معاویہ میرے نبی دے برادر ان لا نے امیر معاویہ دی سکی بہن ام حبیبہ میرے پیغمبر دی بیوی ہے مومنہ دی ماں ہے. اور حضرت امیر معاویہ پورے مسلمانہ دے خال المسلمین مسلمانہ دے ماموں نے کیونکہ ام حبیبہ ساڈی ماں ہے تو ماں دا بھرا ہی لگدا ہے. بولو دے صحیح. اور کاتب وحی نے امیر معاویہ وہ شخصیت ہے جدو آیت الکرسی نازل ہوئی ہے تو نال ہی جبریل قلم لے کے آئے تے آمینہ دے لال نے دیتی فرمایا امیر معاویہ نے دیو اس قلم نہ آیت الکرسی لکھا. اللہ اللہ. تو میرے بھائی آئیے حسن و زین دیتا گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عبد الرحمن بن ملجم نے شہید کیتا ہے. یہ بھی خارجی شیعہ کوفے دا خارجی شیعہ نے حضرت حسن نو زہر دیتا ہے. یہ خارجی شیعہ نے 18,000 خط میرے حسین نو لکھے ہے. حسین آ جاؤ ساڈیاں محبتاں تھوڑے نال نے ساڈیاں عقیدتاں تھوڑے نال نے اسی تھوڑے ہاتھ تے بیعت کر لواں گے. حضرت حسین نے اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو بھیج دیتا ہے جا مسلم مکوفے دے اندر جا تے جا کے انہاں دیاں ساریاں خبراں لے کے مینوں دس. مسلم بن عقیل جاندے نے تے سارا کوفہ ہی مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لیندا ہے. او دو گورنر نعمان بن بشیر ہے جدو پتہ لگدا ہے اینو ہٹا دیتا جاندا ہے تے کوفے دا گورنر عبید اللہ بن زیاد نو بنا دیتا جاندا ہے. انہاں کوفیاں نے بیعت کر کے مسلم بن عقیل دے کولوں خط لکھوایا ہے. یہ خط جڑا قاصد لے کے مکے وچ پہنچ جاندا ہے مسلم بن عقیل دا خط آوندا ہے تے میرے حسین جڑے نے تیاریاں شروع کر دیندے نے. ادھر عبداللہ بن عمر آندے نے آندے نے حسین نہ جا. عبداللہ بن عباس آندے نے حسین نہ جا. دیگر صحابہ کہندے نے حسین انہاں کوفیاں نے تیرے باپ تے پائی نہ وفاداریاں نہیں کیتیاں انہاں تیرے نال وی وفاواں نہیں کرنیاں. میرے حسین تیار ہوئے نے آندے نے میں کوئی لڑن واسطے تے جا رہا نہیں نہ منو خلافت دا چاہے نہ منو بیعت لین دا چاہے. میں چاہنا میں جاواں گا اوتھے تبلیغ کراں گا تے کوفی جڑے نے رائے راستے آ جان وہ سیدھے رستے تے آ جان. حسین اپنی بیویاں تے بچیاں نو لے کے ٹر پیندے نے. 72 آدمی دا قافلہ ہے. میرا حسین مکے چوں نکلدا ہے رستے دے اندر ایک مقام آوندا ہے اوتھے دسن والا دسدا جی مسلم بن عقیل نو تے شہید کر دتا گیا. انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون. حسین جڑے نے اتھوں واپس ہونا چاہندے نے تے مسلم بن عقیل دے بھرا آندے نے حسین اسی ہن واپس نہیں جانا اسی اپنے بھرا دا بدلہ لے کے واپس جانا. ذرا غور کرو توجہ فرماؤ.